او مدنے، او کوئی بل بُل سکھیا اے کہ کائی نہیں؟ ہیں؟ باجی، ٹرائی کریندا پیا میں۔ آؤ جگنے ذرا جلدی جلدی۔ ٹھیک ہے جی۔ اُڈ کوٹھے اُتے کاواں وے، اُڈ کوٹھے اُتے کاواں وے، ساڈے دل دا پروہنا کوئی نہ، تینوں چوریاں کیوں پاواں وے، ہائے، اُڈ کوٹھے اُتے کاواں وے۔ او مدنے، تینوں تے آکھیا گڑوا چا کے لیا۔ اچھا، کسے نہ کم دا میرا ایہہ بھرا اے چھوٹا، بس اک جگنا ای چنگا اے بس۔ پٹھے میں جدوں مجھیاں نوں پاواں، پٹھیاں دی پنڈ چک کے میں تے سو سو ول کھاواں۔ کھا لے۔ پٹھیاں دی پنڈ چک کے میں تے سو سو ول کھاواں۔ نی میری شہزادی، نی سوہنی، توں اج کیوں رُسی پئی اے میرے نال؟ نی باجی، اج ایہہ پٹھے ای نہیں کھاندے پئے۔ کیوں؟ پتہ نہیں کی بنیا کھلا اے، میں گھتے تے ایہہ کترا تے منہ ای نہیں پئے لیندیاں۔ مدنے، ایہناں نوں ذرا چنگی طرح جگنے میرا، ڈاکٹر شاکٹر بلا، ایہناں نوں کوئی چیک چُک کروا۔ کروانا باجی۔ ہائے میری سوہنی شہزادی، کی ہویا تینوں؟ تینوں گانا میرا پسند کیوں نہیں آیا؟ صدقے، صدقے۔ نظر چٹ گئی اے کسے دی، مینوں تاں لگدا ایہناں نوں۔ ہاں، مینوں وی ایہو لگدا پیا۔ کل تاں چنگیاں بھلیاں کھاندیاں کھلیاں۔ دُدھ چوواں۔ او مدنیا، تینوں باجی سدیا نہیں۔ جدوں میں گڑوا لایا۔ کے جی آیا۔ چوڑا گیت گاؤندا اے میریاں ونگاں نال۔ آ باجی، گڑوا آ گیا نے۔ آ گیا؟ گیا۔ ٹھیک ہو گیا۔ ہاں شہزادی، ہن توں آئیں گی کہ توں آئیں گی؟ پہلے مینوں دوویں جنیاں صلاح کر کے تے دسو۔ اوکے۔ جگنے، ہاں جی۔ دُدھ میں چو لیا، ٹھیک اے نا؟ جی ہاں۔ تے توں ایس طرح کر کہ ایہہ گوہا شوہا وی سارا نا اک پاسے بنے لا۔ ایہہ میں مار دینا پھوڑا ہن، میں ایہہ کر کے آ رہیا، میں واسطے مکمل کے پٹھے گھتے نا، تے ایہو کر کے آ جانا جی میں۔ چل ٹھیک اے۔ گندلاں دا ساگ تے مکھن مکئی رنھ کے لے آئی آں، لے آئی آں میں سجناں دے لئی۔ جے منڈیا ساڈی ٹور توں ویکھنی، گڑوا لے دے چاندی دا وے، لک ہلے مجازن جاندی دا وے، لک ہلے۔ اوئے ہوئے، سوہنیا جٹی مر گئی اے۔ گانے گاندی رہی نا تے چودھری صاحب آن والے ہیگے نیں۔ ہائے، کوئی ٹکر شکر دا کر لواں، نہیں تے اس نے تے آ کے پورا گھر جیہڑا اے نا سر تے چک لینا اے۔ وے مدنے، وے کتھے مر گیا اے؟ اوئے ریڑکا سدھا کر۔ گندلاں دا ساگ تے مکھن مکئی رنھ کے لے آئی آں میں، لے آئی آں میں چودھری دے لئی۔ گندلاں دا ساگ تے مکھن مکئی رنھ کے لے آئی آں، لے آئی آں میں چودھری دے لئی۔ گندلاں دا ساگ تے مکھن مکئی۔ او جگنے مدنے۔ وے مدنے جگنے۔ جی بابا۔ ماچس لے آئی؟ جی ہاں۔ بس ٹھیک اے، توں نا جی۔ ہن انج کر، ماچس دے کے مینوں۔ اچھا جی۔ تے حقہ جیہڑا ہے نا، توں تازہ کر۔ اچھا جی۔ تے میں نا مڑ کے چلم بنا دینی آں۔ اچھا جی۔ ٹھیک ہے، چودھری آن والا ہے، بس نا میں آکھدی پئی آں کہ چودھری نوں برا نہ لگے، نہیں تے اس دی تاں زبان توبہ، کوئی 40 کو فٹ دی زبان ہے اوہدی۔ مینوں پہلا ہی پتہ ہے۔ چلھے تے جڑا کے بہا تے پہلے کھوا لے توں انہاں نوں۔ تینوں ایہہ نہیں پتہ بھئی میں کیڈا بھکھا ودا ہویا۔ اوئے اینا تیرے جیہڑے بھرا ہن پئے، انہاں نالوں تاں بہتر آہی میں کوئی دو بٹیرے پال لواں تے چنگا آہی۔ جس لے ویکھو، جس لے ویکھو، سارے چلھے تے جڑے بیٹھے۔ ہاں، حقے دے وچ حالے تک تماکو ہی نہیں پویا گیا۔ ایہہ ٹائم ہو گیا، پتہ نہیں کم کریندن کہ کے کریں۔ وے انج کر، میں آٹا گن کے اندر رکھ آئی آں۔ ویکھدا نہیں پیا، اگے چودھری بولی جا رہیا ہے، اوہدے تے زبان چ ہڈی کوئی نہیں ہیگی۔ آٹا چا کے لیا۔ اچھا باجی۔ میں پکا دیاں۔ اس چودھری دی تاں میں خبر لینی آں ذرا۔ ایہہ سمجھدا کی اپنے آپ نوں؟ ایہدی چلم پتہ نہیں کتھوں کتھوں پھر کے آ جاندا ہے۔ اے لو، پھڑو تے مار لو تسی بات پہلے، ٹھیک ہے نا؟ تے بعد دے وچ میں ٹکر شکر، ہانڈی روٹی سب کچھ کر لاں گی، پہلے توں اپنی تسلی لاہ لے۔ ہائے ہائے، میں ایہہ گل نہیں کریندا پیا، توں تاں غلط سمجھ گئی ہے کرم آلی۔ تینوں پتہ ہے بھئی میں کس لے دا گیا ہویا، دھمی نال دا گیا ہویا۔ تینوں آپ نوں یاد ہونا چاہیدا ہے کہ میرا میاں بھکھا بیٹھا۔ تے میں ہن آ گیا۔ تے میرے واسطے روٹی لے۔ ہاں ہاں، حکم کرو، حکم کرو۔ تے میں کیہڑے چرگے پال کے بیٹھی ہاں؟ ہیں؟ صبح دھمی ویلے اٹھنی آں، گوہا صاف کر، ددھ چو، رڑکا دے، جھاڑو مار، برتن دھو، پٹھے وڈھ، پٹھے کتر، پٹھے پا۔ آخر میں انسان آں۔ ہاں ہاں، سارے کم کر لین۔ بڑی اچھی گل ہے مڑ تاں۔ لڑنا تے جھگڑنا نہ ہوندا۔ ہاں ہاں۔ تے توں تے مینوں 2 دناں چ ہی مار دینا سی کم کرا کرا کے۔ ہالے تے میرے بھرا میرا ساتھ دیندے نیں۔ نہیں، نہیں۔ قسمت میری چنگی کہ میں اپنے میکے چوں لے کے آ گئی سی نال انہاں نوں۔ نہیں تاں پتہ ہے نا، گھر ساڈا کڈا وڈا ہیگا سی۔ کوٹھیاں، بنگلے سی، بیڈ، صوفے، قالین، کارپٹ، سب کچھ چھڈ کے میں اس پنڈ دے وچ تیرے نال رہنی پئی۔ میں کدی اف تک نہیں کیتی ہیگی تہاڈے نال، فیر وی تساں مینوں برا بھلا آکھدے رہندے۔ اج دور ویکھ جیہڑا جا رہیا ہے، اج دے دور دے وچ مہنگائی کتنی ہوئی کھلوتی ہے، او عزت کائی رہ گئی ہے جیہڑی اج توں ہک 10 سال، 12 سال پہلے ہوندی آہی؟ بیویاں اپنے میاں دی خدمت کردی آہی، اوہدا اپنا جناب عالی مال ڈور، ڈنگر، پٹھے، یہ وہ، عزت سب جیہڑا ہے نا، گل عزت دی ہوندی پئی ہے تے عزت کردی ہے۔ ایہو جہی عورت جیہڑی ہوندی ہے نا، اونوں قسمت آلا ہی گھر آلا ملدا ہے، جیویں کہ میں تینوں ملیا۔ تے مہربانی کر، اٹھی اگ جیہڑی ہے فضول پئی ویندی ہے تے لکڑیاں بڑیاں مہنگیاں ہن پئیاں۔ مینوں پھلکا تھپ کے دے، مینوں بھکھ بڑی لگی کھلی ہے۔ او تینوں میں اگے ہی سڈیا اے، او طبیعت ہے جیویں پرانی ٹیپ 543 ہوندی ہے۔ آئی حقہ مینوں دھر کے دے بڑیا۔ واہ بھائی واہ، کیا بات ہے تیری۔ حقہ۔ ہن مینوں روٹی دا گراہ دینی ہے کہ میں صرف حقے تے گزارا کرنا ہے؟ کرم آلی اٹھی کھلو، بہوں کوڑی وینی ہے توں۔ حالے تاں بڑا ٹائم پیا عزت کرن دا، کم از کم بڑا ٹائم پیا۔ اے میں بندہ ہاں جیں تیرے نال شادی کیتی، تینوں تاں برادری چ لیندا ہی کوئی نہ۔ ہاں۔ توں بندہ جنہیں میرے نال شادی کیتی ہے؟ ہاں ہاں، میں بندہ۔ میں کہیا میری کن کھول کے گل سنو، ٹھیک ہے نا؟ تسی شکر ادا کرو تے صبح شام نفل پڑھیا کرو کہ میں تہاڈی بڈھی ہاں، ٹھیک ہے؟ میرے گھر والیاں نے تیرے تے ترس کھا کے تے تیرے نال میرا ویاہ کراتا وے۔ تیرے چ ہے کیہڑی شے وے؟ مینوں ایہہ تے دس کہ ہے کیہڑی شے ہے تیرے چ؟ سر ویکھ جیویں کدو ہوندا اے۔ ٹینڈے دے سر والیا وے، لوے تینوں مولا شالا ناس پٹیا وے، توں میرے نال ویاہ کیتا ہے؟ ویاہ تے کر کے میں تیرے نال پھس گئی۔ ہائے ہائے ہائے، او 10 سال توں میں ادھروں وڈی آں تے میں مڑ میں تیرے توں 20 سال چھوٹی ہاں سالیا، مر مینوں۔ وے مجرمیا، وے مجرمیا شالا توں۔ وے طبیعت۔ طبیعت ایہو جہی بناؤ۔ او بڑیا، او دوویں جنے پے گئے او، جیویں رچھ نوں کتے پاؤندے۔ اوئے اوئے، میرا بھرا مار سٹیا وے تینوں، شالا تیرا ککھ نہ رہوے وے کمینیا وے۔ وے مار کھا بیٹھے تسی کمینے اوہدے کولوں۔ اج 1 گھنٹہ صرف ہائی عزت کراون دا، جس دے وچ صرف اور صرف 5 منٹ رہ گئے۔ جے 5 منٹ کھلوتوں تاں میری ہور عزت آ ویسی۔ نکل جموں گنجا اتھوں۔ اوئے میں وی چدرین آں۔